احباب ذی وقار، جیہڑی آیت مبارکہ میں آپ احباب دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، خلاق عالم اس آیت مبارکہ دے اندر کعبہ شریف دی عظمت، کعبہ شریف دی فضیلت نوں بیان فرما رہے ہیں۔ ارشاد ربانی ہے، إن أول بيت وضع للناس للذي ببكة۔ فرمایا، زمین تے جیہڑا اسی پہلا گھر بنایا ہے نا، اوہ ہے بکہ۔ خانہ کعبہ زمین تے سب توں پہلے اللہ تبارک و تعالیٰ نے بنایا۔ ہر چیز دی کوئی نہ کوئی سٹارٹنگ ہوندی ہے، ہر چیز دی کوئی نہ کوئی ابتدا ہوندی ہے۔ زمین دی ابتدا ایہہ خانہ کعبہ توں ہوئی ہے۔ جس جگہ اج خانہ کعبہ ہے، سب توں پہلے اللہ تبارک و تعالیٰ نے اس جگہ نوں پیدا فرمایا۔ اس توں بعد فیر اگے زمین نوں پھیلا دتا گیا، فیر اگے زمین پھیلی ہے۔ قرآن مجید فرقان حمید نے اسے ہی چیز نوں بیان فرمایا۔ فرمایا، جیہڑا پہلا گھر لوکاں واسطے بنایا نا جی، اوہ ہے بکہ۔ ایہہ مکہ شریف دا اک نام بکہ وی ہے۔ کعبے نوں وی بکہ آہندے نیں۔ بکہ دے لغت دے اندر کئی معنی نیں۔ بکہ دا اک معنی ہوندا ہے ہجوم۔ مناسبت فیر ایہہ بنے گی، ایہہ اوہ جگہ ہے جتھے ہر ویلے رش ہی رہندا ہے، اور حقیقت وی انج ہی۔ بکہ دا اک معنی ہے کچلنا۔ مناسبت فیر ایہہ بنے گی، جیہڑا ایہدی طرف بری نظر نال ویکھے یا جیہڑا ایہدی طرف برے ارادے نال آئے، ایہہ اوہنوں کچل دیندا ہے۔ جیویں قرآن مجید فرقان حمید دے اندر اوہ ہاتھیاں دا ذکر ہے، ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل۔ ایہہ ہاتھی آئے، اوہ ابرہہ، ایہہ سارے دے سارے صرف آئے بری نیت نال، کعبہ گرانا ہے۔ لیکن اک حقیر جیہی چھوٹی جیہی مخلوق کولوں اللہ تبارک و تعالیٰ نے انہاں نوں نیست و نابود فرما چھڈیا۔ ایہدا معنی کچلنا وی ہے۔ قرآن آہندا ہے صرف بکہ ہی نہیں، مباركا، ایہدے چ میں برکتاں وی بھریاں رکھیاں، ایہدے تے میں برکتاں وی بہت زیادہ رکھیاں نیں۔ اللہ فرماندا ہے، وهدى للعالمين۔ ایہدی اک خصوصیت ایہہ وی ہے کہ ایہہ جہان والیاں واسطے ہدایت وی ہے۔ لوک ایتھوں ہدایت پاندے نیں۔ جتھے اج خانہ کعبہ ہے نا، ٹھیک بالکل اسے سیدھ تے آسمان تے بیت المعمور ہے، جیہڑا فرشتیاں دا کعبہ ہے۔ جدوں اللہ تعالیٰ نے آدم علیہ السلام دے بناون دے متعلق فرشتیاں دے نال مشورہ فرمایا نا، تے چونکہ آدم علیہ السلام توں پہلے اللہ نے جناں نوں بنایا سی، جن خونریزیاں کردے سن، فساد پھیلاندے سن۔ جدوں وجود آدم دے متعلق مشورہ ہویا، اس ویلے فرشتیاں مشورہ دتا کہ اوہ جناں ول ویکھ کے انہاں چ قیاس کردے ہوئے، جنہوں بنان لگے آں خونریزی کرے گا، فساد پھیلائے گا۔ جے تینوں اپنی تسبیح و تہلیل دی حاجت ہے تے ونحن نسبح بحمدک ونقدس لک، اساں تیری تسبیح بیان کرن واسطے وی کافی ہاں، تیری پاکی بیان کرن واسطے وی کافی ہاں۔ اللہ فرمایا، إني أعلم ما لا تعلمون، جو میں جاننا اوہ تسی، بولو تاں، جو میں جاننا اوہ تسی بھئی نہیں جاندے۔ خیر، وجود آدم بن گیا۔ فرشتے آپس چ سوچن لگے، شاید ساڈے کولوں کوئی غلطی ہو گئی ہے۔ جدوں اللہ فرمایا میں خلیفہ بنان لگا، سانوں چاہیدا سی جویں تیری رضا اوویں کر، ایہہ کہنا۔ لیکن اساں ایہہ نہیں آکھیا، اساں کہیا نہ بنا، یعنی اساں اوہدی رضا اتے نہیں رکھیا۔ تے پتہ نہیں رب ناراض نہ ہو گیا ہوئے۔ فرشتے آپس چ مشورہ کیتا، تفسیر قرطبی پیا پڑھدا، آپس چ مشورہ کیتا، رب نوں منائیے کیویں؟ شاید ناراض ہو گیا، منائیے کیویں؟ آخر انہاں کہیا، اینوں مناون دا اک ہی طریقہ آ، جیہڑا ساڈا کعبہ نہیں، اسی ایہدا کرنے آں طواف، اللہ راضی ہو جائے گا۔ فرشتیاں کیتا کعبے دا طواف، بیت المعمور دا طواف۔ اللہ فرمایا، ملائکہ کی پئے کردے ہو؟ عرض کیتی، الٰہی تینوں منا رہے ہاں۔ خدا فرمایا، گواہ رہیو، جویں مینوں مناون واسطے تساں میرے گھر دا کیتا نا طواف، میں آدم دے پتر واسطے وی ایہو ہی قانون رکھ چھڈیا ہے۔ جے گناہگار اپنے گناہاں چوں نادم ہو کے آ کے اک واری میرے گھر دا کر چھڈے نا طواف، میں خدا وی اوہدے تے راضی ہو جاواں گا۔ اس لئی سچے نبی دا سچا فرمان، میرے آقا کریم نے فرمایا، جیہڑا کعبے ول اک نظر ویکھے، کعبہ گناہاں چوں ایویں پاک کردا ہے جویں اج ہی ماں دے پیٹ چوں نکل رہیا ہے۔ یعنی ایہہ کعبہ شریف دی فضیلت ہے۔